اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم وسهل مخرجهم ملك بابا ذي بلنتر صلى اللهم صل على محمد وعلى محمد سب تو پہلے اے دلوں دی میں حبیب دل کو سال مبارک ہوئے خیر مبارک اے دلوں دا صدقہ اللہ ہر مومنین مومنات دی نیک حاجت اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے چونکہ مالک اے دلوں دا صدقہ قائم آل محمد دا صدقہ جتنے ہی مومنین مومنات مریض ہیں بلخص ناظم منبر حاجی مظہر عباس خدام صاحب کو مالک صحت عطا فرما تمام مریضوں کو شفا کلی عطا فرما میں حقیر دی بات کو اس صحت یاب فرما مالک جتنے مومنین مومنات پریشان حال ہیں پریشانیاں دور فرما سارے زمانے دے امام دا جلد ظہور فرما آخری ویلا یوسف نبی علیہ السلام کا وصیت کرن واسطے بنی اسرائیل دے آل یعقوب کو سڈا کول بلایا انہاں کو آگاہ کیتا کہ میرا یہ آخری ویلا میں دنیا چھوڑن والا میرے ٹر منن دے بعد قبطی اے تہاڈے اُتے ظلم کرے سن اتنا عرصہ تہاڈے واسطے تکلیفاں دا اے مشکلات دا اے اوں وقت تک کہ جب تک ایک مرد ایسا آمنے جیڑا اولاد یعقوب وچوں لاوی دی نسل اتوں ستویں جات بن کے عمران ہو سی ان دا پروند موسیٰ اللہ دا نبی ہو سی تو آپ انہاں کول نجات دی سی آگاہ کیتا حضرت نے دسایا کہ موسیٰ پیغمبر آ کے تو آپ انہاں کول قبطیاں کول تو آپ نجات دی سی انتظار کیتی انہاں لوگاں نے تاریخ آ دیے یوسف پیغمبر دی وصیت کو سن کے بنی اسرائیل دے لوگاں نے ہر گھر وچ جتھاں بچہ جمعیا نام رکھ دیا نے عمران عمران دے گھر وچ بچہ جمعیا تے نام رکھ دیا نے موسیٰ 40 بندے نے اے دعویٰ کیتا کہ میں ہی موسیٰ بنت عمران موسیٰ ابن عمران میاں 40 بندے نے دعویٰ کیتا لیکن اپنے دعوے جھوٹے ہوندے رہ گئے اور ایک خبر ملی اطلاع ملی فرعون کو اطلاع فرعون کو ملیے انہیں اعلان کرا دیتا کہ یاد رکھو اج دے بعد میرا حکم ہے عورتاں اور مردوں کو علیحدہ علیحدہ کیتا ونے خبردار کوئی بچہ ایجا تے پیدا تھیمن والا مرد نہ ہوئے اگر کوئی بچی ہے تا رہن دیو بچہ ہے تا ان دی ماں دا او حمل گرا چھو اے 90,000 بے جرم بچہ قتل کرایا انہیں اپنی طرف کوشش کیتی کہ میں اللہ دی حجت پیغمبر اکرم پیغمبر جناب موسیٰ علیہ السلام کو دنیا تے نام انڈے ماں 90,000 بچہ انہیں قتل کرایا اور دائیاں دے پارے لائے کے گھر حاملہ عورتوں دے نال وقت گزارے نا اپنی کوشش کی تھی لیکن وہ خالق حقیقی نے کیسا نظام چلایا خالق فرمایا کہ اے فرعون 90,000 بے جرم بچہ قتل کرا کے موسیٰ نبی دی رکاوٹ بننا چاہنے اگر تیری جھولی اچ نہ پلواں تو میں خالق ہی نہ اوہ بچہ تیری جھولی اچ پلوے سا مقصد کیا ہے کہ حجت خدا دی رکاوٹ بنن واسطے کوشش کیتی ہے
255 ہجری اے وقت دا فرعون نا ہے محکم دا عباسی جائیں حکومت دے وچ آ کے تکبرانہ انداز وچ کوشش کیتی کہ زمانے دا امام قائم آل محمد دنیا تے نہ ہوئے چونکہ 255 ہجری وچ مولا دی ولادت با سعادت امام زمانہ علیہ السلام دی اور ہی اپنی طرف کوشش کیتی گھر چھاپے لوائے 5 سال دی عمر وچ امام زمانہ علیہ السلام یتیم ہو گئے مولا دی بابے دے زیر سایہ جڑی زندگی گزری زہریو صرف 5 سال 5 سال دے بعد امام حسن عسکری علیہ السلام کو زہر دے نال شہید کیتا گیا اور معتمد عباسی نے ہر طرح دی کوشش کیتی کہ میں ان بچے واسطے رکاوٹ بنا لیکن جن کی حفاظت خود خدا کرے غیبت صغرا سب تو پہلے امام زمانہ علیہ السلام جڑی غیبت دا عرصہ گزارے غیبت صغرا اے 260 ہجری تو شروع ہوئی 260 ہجری تو بعد 69 سال دا عرصہ ہے جڑا غیبت صغرا دے وچ گزارے مولا نے 69 سال دا کیونکہ 329 ہجری وچ غیبت صغرا ختم ہوئی غیبت کبرا جاری ہوئی 69 سال دا یہ عرصہ امام زمانہ علیہ السلام دا غیبت صغرا دے وچ آئی اور غیبت صغرا دے وچ جڑا عرصہ امام علیہ السلام نے گزارے اندے وچ مومنین دے نال رابطہ ہوندا آئی جڑے بھی مومن مشکلات وچ ہوویں نا انہاں دے نال مولا دا رابطہ ہوندا آئی امام علیہ السلام نے غیبت دے وچ رہ کے بھی دین دی حفاظت کیتی رکھی ہے بحرین دے وچ انگریز حکومت آئی مسلمانوں نے التجا کیتی کہ مہربانی کرو سارے واسطے کوئی بادشاہ مقرر کرو جڑا سادہ مسلمان ہوئے ساری مشکل حال تھی گئی انہوں نے اپنے طور پہ اپیل کیتی اپیل کامیاب ہوئی مسلمانوں دا خلیفہ بن گیا وزیر بھی مسلمانوں دا بن گیا انہوں نے تو جڑا وزیر بنا خاص دشمن اہل بیت ان دشمن اہل بیت نے کوشش کیتی کہ میں کہیں نہ کہیں طریقے شیعہ مذہب کو شکست دیواں ان دے گھر چاہیے ایک انار کا درخت ان انار دے درخت دے اوتے ایک سانچا بنا ہویا ای مٹی دا انار تے چڑھا لیتا ان دے اوتے انترے نام لکھے ہوئے جیویں جیویں انار بددا آیا اویں اویں او نام وچ پیوست ہوندے گئے انار تیار ہویا انہیں انار لہا کے بادشاہ کو لایا اکوا دے کو غور نال دیکھ کے ڈسا قدرتی ہیں نہیں یا اندے ہوتے لکھے گئے ان بادشاہ ڈٹھا اپنی عقل دے مطابق نوا کھائے تا قدرتی ہیں اندے سامنے وزیر جیڑا دشمن ہے شیعہ نے حیدر قرار دا یہاں کے ہون صدا انہاں شیعہ مذہب دے لوگوں کو انہاں کو آپ کہ ایندا کوئی واسطے کوئی دلیل لیوین اگر دلیل نہیں دے سکتے مذہب چھوڑ لیوین سادے مذہب تے آمین سادہ مذہب حق ہے اے باتیں لین اگر اے نہیں ملے دے تا جزیہ دے میں ورنہ اینا دے مردہ کو قتل کیتا ویسی مستورات کو قید کیتا ویسی بچیاں کو بھی اے سون کے بادشاہ سدایا انہوں نے سامنے مطالبہ پیش کیتا انہاں لوگاں نے آکھا کہ سب ترے میاں دی مہلت دیتی ونجے ترے میاں دے بعد اندی ایسا دلیل دے سوں یا جواب جیڑا بھی ہو سی ترے میاں دے بعد دے سوں ترے میاں دی مہلت مل گئی انہاں لوگاں نے میٹنگ کیتی اپنے علماء کٹھے کیتے بہت بڑے علماء جمع ہوئے انہاں ہی چوڈاہا عالم علیحدہ چنے گئے انہاں ڈاہا عالم دین چوں
ول انہوں نے چھانٹی کیتی ترے ایسے متقی پرہیزگار انہوں نے علیحدہ کیتے انہوں نے ذمہ ڈپٹی لائی کے صحرا وچ بن کے اپنے زمانے دے امام کو یاد کر امام علیہ السلام کو سڈو زمانے دے امام جدا آسن ساری مشکل حال تھی ویسی ایک بیمار ایک عالم دین رات کو استغاثہ شروع کیتا زمانے دے امام دی بارگاہ فریاد بلند کیتی لیکن امام علیہ السلام نال رابطہ نہ ہویا دوجی دیمار دوجا عالم دین انہوں نے استغاثہ بلند کیتا لیکن کوئی جواب نہ آیا تاریخ دی تریجی دیمار جیڑی عالم دین دی واری آئی انہوں دا نام ہے موسیٰ موسیٰ نامی جنہ دی قبر آج بھی بحرین دے وچ زیارت گاہ بنی ہوئی ہے لوگ بینن اتھا زیارت بھی کرین کیونکہ شیعہ مذہب دی بہت بڑی شخصیت آئی انہاں دی واری آئی انہاں نے رات کو صحرا دے وچ عبادت کرنی شروع کیتی استغاثہ شروع کیتا اپنے زمانے دے امام کو فریاد کیتی اجا عبادت جاری آئی استغاثہ جاری آئی کانڈا لباس گھوڑے دے قدمہ دی آواز آئیے یا ایک آواز آئیے موسیٰ کیوں پریشان ہے اے آدھے میں سمجھا شاید میری عبادت کوئی خلل نیمن واسطے آئے میں آکے عبد خدا مہربانی کر میں اپنے امام کو فریاد پیا کرنا میری عبادت خلل ملے تو چلا من وہ ہستی فرمائے موسیٰ میں تیرے زمانے دا امام ہاں کتنا عقل مند ہے عالم دین اے نہیں آکھا کوئی ہو جیا انکار کرن واسطے آدھے اگر تساں میرے امام ہی وے تا میں اتنا یقین رکھدا جیڑی وجہ تو میں اتھا بہ کے پریشان ہاں وہ مسئلہ تو سجان دے ہو سکتا امام علیہ السلام فرمایا اے موسیٰ تو ہوں انار واسطے پریشان ہے جیدے اتے نا لکھے ہوئے ہیں یک دم اٹھا قدم بوسی حاصل کی تھی خدمت عرض کی تھی کہ مولا اے سارے واسطے پریشانی بن گئی ہے حجت خدا فرمائے گھبرا نہیں چلا ون بادشاہ کول حکوان کے آپ کہ تیرے ہی مسئلے دا حال تیرے ہی وزیر دے گھر وچ او وزیر چلاکی کرے سی گھر بنن دا ارادہ کرے سی اوکو بنن نہ دے میں پہلے سپاہیاں کو نال لا کے اندے گھر چلا بنے اندے گھر بن کے چوبارے دے اتے سیڑھیاں چڑھ سے چھاتے وے سے اتے ایک کمرہ دروازہ کھلے سے صندوق نظر آ سی ان صندوق دے کو کھلے سے اندے چھ ایک سفید رنگ دا تھیلا ہو سی جیندے چھ سانچا موجود ہے جیڑا انار تے چڑھایا گیا ہے اے گیا بادشاہ کو بن کے اور امام علیہ السلام فرمائے یاد رکھ جدا بادشاہ دیکھ سی وہ تھیلی چو نکلا ہویا سانچا دیکھ کے تیرے کل کچھ سی تو ڈسا تے کوئی مسئلے دا حال کہیں ڈسا ہے او کو ڈسا چھوڑے میرے زمانے دے امام قائم آل محمد ڈسا ہے صلی اللہ مل کے باواز بلندر سلوات اللہم صلی اللہ محمد امال محمد واجل پر جاؤں وقت قریب ہے بس اتنا میں اختتام کرے نا اے ہن گیا بادشاہ تو مولا فرمائے یاد رکھ کو آ کے سانچا دیکھ سی کچھ سی میرا تعارف کراویں اور نال ہی کو آ کے کہ وزیر کو آپ انار کو توڑے انار دے دو حصے کرے انار دے دو حصے دے دا کرے سی بجائے دے چون دانے نکلن دے سوا نکل سی این وزیر دے چہلے تے وے سی دی ڈالی تے این دا چہرہ سیاہ پی وے سی اے بادشاہ کل پہنچا پیغام پہنچایا بادشاہ سپاہی بھیجے نال لا کے ٹر پے وزیر دے گھر سیڑھیاں چڑھ کے جدا چھت تے پہنچے اوے دروازہ کھولا اندر گئے صندوق ملی صندوق کھولی تھیلا ملا سفید تھیلے چو سانچا چاہتا بادشاہ دے اگو پیش کیتا بادشاہ اے اندی چلاکی دا راز ہی جیڑا اے گمراہ کر کے لوگاں کو بے جرم قتل کرامنا چاہندا آئی اے بادشاہ دیکھ کے آدھے ہن اے دسا اے تا ثابت ہو گیا سانچا سامنے آگے پر اے دسا تیکو کائیں دسا ہے تیکو پتہ کیویں لگے ایہ آکھے میرے زمانے دے امام قائم آل محمد علیہ السلام نے میرے کو آگاہ کیتے
میرے زمانے دی حجت نے میرے کو ڈسائے اے آدھے اچھا تیرے امام تے تیرے درمیان کوئی رابطہ ہے یا کہ بالکل رابطہ ہوئے تا امام علیہ السلام نے دسے یا کہ اندھی کوئی دلیل وہاں کہ میرے امام میں کو آگاہ کیتے ہی وزیر کو آنکھیں انار دے دو حصے کرے سی اندھے اچھو انار دے دانے نہ نکل سن بلکہ سوا نکل سی جیڑی اندھی داڑی تے چہرے کو سیاہ کر دے سی این وزیر کو آدھے جلدی کر انار دے دو حصے کر انار دے دو حصے ان وزیر کیتے جیویں حجت خدا زمانے دے امام فرمایا آئی اویں انار اچھو بجائے انار دے دانیاں دے سوا نکلی دشمن اہل بیت دے چہرے تے گئی داڑھی تے چہرہ سیاہ تھی گیا اے بادشاہ جیڑا غیر سیاہ آئی اتھائی کھڑ گیا دے موسیٰ زمانے دے امام دی دسی ہوئی دلیل دی وجہ نال میں مذہب حقا قبول کرے نا ایکو سزا دے کے قتل کرے نا کلمہ مکمل پڑھا میں پکا جعفریہ قبول کرے نا اللہ مزید واسطے کلام برکت عطا فرماوے ہن سید سمر ابا شمسی صاحب ہن تارے سامنے بلبل گلستان رسالت ادیب آل محمد جناب مولانا جعفر عباس قمی صاحب یہ تو بادشاہ شاہ قصید ذاکر آل محمد سید سکلین مختار شمسی باواز بلند سلوات جوید دے گھر بنجو پہ مل صاحب انتظار کریں پھر بھی بابا دے بلند سلوات بسم اللہ الرحمن الرحیم حلی طاول انسانی علم من تحریم بیدو شہر مذکورا اللہ مکل وری کر مجات لنا حسن صلی اللہ علیہ السلام صلوات اللہ علیہ وآلہ آخری فی حضر ساتھ فی کل ساتھ ساتھ لیلو نام بلیا وحفظا وقائدا ونصر ودریا وحید حتا تسکتو عزقتا ونمتو فی حضر یا مولتی یا فاطمۃ الغیثی یا مولتی یا فاطمۃ الغیثی مالک کریم تے رحمان اللہ دو روزہ تشریف زمانہ دا انعقاد کیتا قبول و منظور فرما لال حسن دے والد محمود دادا دادی محمد درجا قبول فرما مالک کریم تے رحمان اللہ دی رنجش پاک تھی شامل دی توفیقات تھی اضافہ فرما دامنے دل میں سکون مالک چلے دیج بتا وسیم دے بیمار بیمار وسیم عطا فرما ناظر میں بتا دے نظر باس وسیم عطا فرما مالک چلے دیج بتا وسیم دے اولاد من اولاد نبی عطا فرما مالک چلے دیج بتا وسیم دے قبول من دے قرضے عطا فرما مالک چلے دیج بتا وسیم اشهد ان لا اله الا الله
رب